کی ہے؟ چپ، چپ، میں تیرے پیاں، چپ کر۔ کیوں چپ کراں کی؟ بیگ چھڈ، بیگ چھڈ۔ دور دور کراؤ آ۔ تو میں بول کے کڈھی تے داند باہر پیسن تیرے، میں چپ کرو۔ کوئی ہے ایتھے؟ او کی ہے تینوں، خیر تے؟ اوئے ہولی اوئے، او ہلکے آ، او بے ایمان دے بچے آ۔ میں کیہڑا سور ہے جیہڑی میں باہر لعنت کراؤں تے ایتھے۔ او بے ایمان دے بچے آ، او سور آ۔ اوئے ہولی اوئے۔ تینوں کوئی وی نہیں، تینوں بچا ہوے، سور دے بچے۔ تینوں میں نا، میں بوڑ کے کھڑساں، میری گل سن پہلے۔ کیہڑی گلوں بوڑ کے کھڑنی سو؟ میرا بیگ دے ہو رہا۔ بیگ سے تو آئی بیگ کر لین والی۔ میں تینوں، میری گل سن، کسے بندے نوں تو نہ لیا۔ تینوں میں فیر مار گھتنے، تینوں میں دسدا پیا، کسے بندے نوں تو نہ ذکر۔ میں کتھوں تہاڈا فیر؟ میں شالا تہانوں مولا کنجا ہی ہو جان۔ تینوں میں فیر مار، میں تیرے فیر مار چھڈے، تیرے میں چپ کر جا۔ ایں بالکل اپنے راہ تے لگ، منٹ مارے گا۔ وے میرا بیگ، وے کوئی تاں آیا ایتھے دے وچ، وے میری سنو، وے آ لے اوئے، او کو میرا بیگ۔ ماشاءاللہ رڑی ہو جاوے نا چوراں دی تے نہ بالکل نہیں سنا۔ کی ہوئی؟ کیوں روندی پئی ایں؟ اے پچھ کے نہیں۔ چپ کر تے کیوں روندی پئی ایں؟ کی ہوئے؟ دس تاں سہی۔ رڑی ہو جاوے نا بالکل نہیں۔ ماشاءاللہ انہاں اندھے ہو جاون تے لولے ہو جاون۔ اے کما نہیں سکدے اوتھے۔ نی میری دھی، کی دساں، ترے دے وچوں شادی چ پئے ہوئے ہن۔ میں کی منہ وکھاساں انہاں نوں؟ اوتھوں لئی آندی ہم جمع پونجی، ساری زندگی دی میں اوتھے جوڑ جوڑ کے بینکاں دے وچ تیری شادی واسطے جمع کیتے ہن۔ دو تیرے واسطے گجرے لئے ریجھاں دے، میں کہیا میری دھی نوں طعنے نہ ملن اودوں، تے اودوں میرے 2 لکھ روپیہ وچ۔ امی، ہویا کی اے؟ اوتھے ہلکا کوئی بیٹھا ہویا سی، سپ لڑیا اس نوں، اونوں سپ وی نہیں لڑیا، وچوں نکلیا کدوں۔ تے ادوں ادوں میں سہ ملک نوں آوازاں دتیاں، سہ سداں ماریاں تے پتہ نہیں کدے تھے دے وچ کوئی سہ گئے۔ چنگے واسطے تاں انج کوئی آندا ہی نہیں نا۔ تے جس لے کدائی کوئی بھیڑا ہوندا ہووے، اس لے تاں انج ملک بھجدا نہیں، فلانی تھاں تے انج ہو گیا تے فلانی تھاں تے انج ہو گیا۔ مطلب، تیرے کول کسے بیگ کھو لیا اے؟ تے ہور اپنے دم نوں کی پٹیندی پئی آں؟ تینوں دسدی تاں پئی آں، کوئی کھو کے لے گیا سو بیگ میرے ہتھوں، تے مینوں فیر مارو آن۔ ہلا امی، چپ کر، اوندا منہ شو ویکھ۔ نہیں، نہیں، چھوڑا، میرے ہتھیں پے گیا ای او۔ میں چنگا بھلا اونوں سنجان لیا، لیکن مینوں اے نہیں پتا او مردود ہے کتھے دا، میں تاں پہلی واری ڈٹھا ای۔ مطلب، ساڈے تھے دا کوئی نہیں؟ ایتھے تھے دا مویا ہوندا تے کدائی میں ویکھاں تاں ہاں، من باہر اندر نکلدی ہاں میں۔ پتہ نہیں مویا مردود کدوں دا ہا بھلا، تے کس اونوں دسیا جو میں بیگ لئی آندی ہاں تے میرے ہتھوں انج کھو لیا جویں میں اسی واسطے لئی آندی ہاں۔ میں تاں ہن اے ٹینشن کھاندی پئی ہاں۔ رات پرسوں آئیسو، انہاں تاں جواب دے چھوڑنا ہے۔ انہاں آکھنا جس لے تیرے کول کچھ ہے ہی کائی نہیں تے اساں تیری دھی نوں کی کرنا؟ اچھا، میں میری گل سنو، حیدر نوں میں کرینی آں فون، حیدر نوں دسینی آں بھئی اے گل بات ہو گئی اے۔ تے او انج تے نہیں بھئی او برات نہ لے کے اس گئے۔ توں پریشان نہ ہو، توں رونا بند کر۔ نہیں چھورے، کوئی نہیں، اج کل دے حالات کوئی نہیں، مینوں تاں نہیں لگدا۔ جس لے میرے کول کچھ گھر چ ہے ہی کوئی نہیں، اگلے اپنی عزت دا ہر کوئی ویہندا ہے، انہاں آکھنا اساں بے عزتی کرانی ہے، کل نہیں تیری دھی نوں چا کے اسی لے جاویے۔ امی، او گل تاں صحیح ہے، لیکن حیدر انج دا نہیں، او ساڈی گل نوں سمجھ جاسی گیا۔ توں پریشان نہ ہو تے توں چپ کر، میں تیرے کول پانی وی لینی آں تے میں حیدر نوں فون کرینی آں، میں اس نال گل کرینی آں۔ چپ کرو۔ شالا رڑی ہو جاوے تیری جناب چوں۔ او شالا تینوں کالا نانگ لڑے، توں جتھے وی ہے۔ کیویں ہلکا ہو کے اتھوں کہ میں تیرے واسطے پسٹل کڈھدا، پسٹل۔ در در لعنت کراؤں تے اتھے، بے ایمان دے بچے۔ سنا، کوئی نہیں سامان گھلیا انہاں ہن تے؟ نہیں، سامان اج آنٹی پیسے کڈھاون جانا ای، میرے نال راتی گل ہوندی رہی ہے انہیں۔ تے اج پئی آہندی بھئی بقایا پیمنٹ انہاں نوں دے کے انہاں the furniture load کرا کے گھل چھڑنا۔ کیہڑے ٹائم تے گھلنا انہیں؟ او حالی تائیں تے مڑ 10، 11 the time ہویا تے کوئی نہیں، آ جاندا مڑ شام تائیں۔ میں تاں فکر ہوندی پئی ہے۔ ایویں جیویں بندے گلاں کریندے آ نا، او نہ ہووے بھئی، او نہ پوریاں ہوئیاں کھلوتیاں ہوون۔ ایویں بھلا ٹینشن لئی جانا، کجھ وی نہیں ہوندا۔ او بندے گلاں ٹینشن ہوندی ہے نا، مڑ ان ٹائم تے دکھ ہویا کھلوتا ہووے، چکر چلیا کھلوتا ہووے۔ میں تاں فکر ہوندی پئی ہے، اوندے جو اساں ذمے لایا ہویا ہے۔ بھائی، کیہڑی گل دا دکھ ہونا ہے؟ او جدوں مینوں انہاں خود آکھ چھڈیا، ہن دھمی اساں برات لے کے جاونی ہے، اج the time بنیا ہویا ہے، اج انہاں گھل چھڈنا سامان، نہ گھلے انہاں تے مڑ کی ہے اسی۔ باقی ہر شے پوری ہو گئی ہے، سارا کلیئر ہو گیا؟ ہاں، پیا دن سارا کجھ کلیئر ہے۔ تے دوا، نائی نوں فون کیتا ای؟ ہاں، گل ہو گئی ہے نائی نال وی، تے او پیا آہندا بھئی کوئی سامان the list جیہڑی ہے نا، او میں بنا رکھنا۔ او لسٹ اونوں آکھ کدوں توں بنا رکھنا پئی، ساڈے ہل ہنے پراہنے شروع ہو جاونے نو، دیگر آونی ہے تے پراہنے آونے شروع ہو جاونے نو۔ کدوں بنا کے رکھنا اس؟ میں اٹھینا، میں جانا تے آنٹی دی کال۔ اوہنوں آکھو اوراں دفع ہو کے آ، سانوں سامان سارا جیہڑا۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی آنٹی۔ ہاں، کی حال ہے حیدر پتر؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ، فٹ فاٹ۔ حیدر پتر، تیرے نال ہک کم آ ضروری، گھر تائیں تاں آویں۔ کی بنیا، ایڈا دھیما دھیما کیوں بولیندے پئے ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں، بس طبیعت ٹھیک ہی ہے، تھوڑی جی بس ٹینشن جی ہے ہک، تے توں اگاں آویں تے دسیساں تینوں میں۔ ٹینشن کی؟ خیر تاں ہے، تاں مینوں دس دیو ہی تھائیں، کوئی میرے لائق حکم ہے تاں میں کیتی آواں۔ بس میرا پتر، حکم تاں نہیں، تیرے اگے ہک عرض ہونی ہے چھوٹی جی، جے اگاں آوسیں تے، فون تے تاں ساریاں گلاں نہیں ہوندیاں۔ تے گھر تائیں آ، تینوں میں ساری گل دسدی ہاں۔ اچھا، ٹھیک ہے، میں کیہڑے رولے نوں پیا کھلا ہے؟ او آنٹی پئی آہندی اے بھئی ہک تیرے نال کم ہے، چھوٹا جیہا ہک عرض ہے، جنے آ کے میری فوراً گل تے سن جا۔ عرض ہے تے کم ہے؟ ہاں، جنے ایمرجنسی ہنے آ۔ کوئی ضرورت نہیں جاون دی۔ بھائی، اللہ جانے کوئی۔ مینوں صاف صاف نظر آمدا پیا ہے۔ او جیہڑا تینوں سدیندی پئی ہے نا، تے عرض ہے، تے گزارش ہے، تے ضروری کم ہے۔ اے او سامان کوئی نوں اس لیا۔ بھائی، او تینوں مطمئن کرو ہے بھئی اینوں مطمئن کر لیساں تے مڑ میرا کم سر جاسی۔ او چوسیاں پوسیاں کدے ہور دے کھیڈدی رہی ہے۔ انج ساڈے نال اسے چکر نہ چلا سکدی ہے تے نہ چلاون دیونا ہے میں۔ خبردار، توں اودے نہیں جاونا۔ بھائی، تینوں انج کیوں لگدا کہ او دو نمبری ساڈے نال کریسی؟ کہ ٹھیک ہے، میں اپنی مرضی دی کردا پیاں، تہاڈی صلاح شامل کوئی نہیں، لیکن ایہدا مطلب ایہہ تاں نہیں ہے کہ تسی ہر گل دے انہاں دے اُتے تسی او میں تیری جیہڑی ہے نا مرضی، اوندے اگوں دیوار نہیں بنیا، سمجھ آئی ہے نا؟ تے جیہڑے معاملات میرے ذمے نا تے میں کرنے نا، او مینوں کرن دے، میرا پیو نہ بن توں۔ توں اتھے ہی رہ، میں جا کے اوندی سن لینا، جیہڑا اس کرنا ہے نا، او میرے نال گل کرے۔ اونوں پتہ لگسی بھئی کہیں دے نال گل کردی پئی آں۔ توں تاں ہے ہی کوئی نہ، مجھو جیہا، تینوں اس جویں آکھنا توں آکھے لگدے جاونا۔ ٹھیک۔ آرام نال اتھے ہی رہ۔ اللہ ہی خیر کرے۔ جیہو جے پٹیکنا ہے، اگوں پتہ نہیں ہن آنٹی کی کریسی ایہدے نال تے او کی کریسی اوہدے نال۔ اج کتا کدے گیا ہویا؟ کتا ہی کدی میرے مگروں لہہ جاندا نا۔ بہوں اس جناب مینوں۔ ابا، بیٹھا ہے؟ نہیں، اٹھی گیا۔ آ دیکھو۔ اوئے آ توں ویکھ سہی، اے مال ہی مال، اللہ دے حکم شریف دے نال ہو۔ اے توں ویکھ ہو۔ ابا، پیسے دسائے ودے نے۔ اے کیندے کول کھتا ای؟ او کدوں وی نہیں کھتا، توں رولا کڈھ جدوں وی کھتا ہووے۔ تینوں میں پیا آہنا بھئی کدوں کھتا ای اے، کیندے کول لے؟ ابا، میں آکھساں کوئی نہ موڑو۔ ہاں، کجھ نہیں موادا۔ جاندی پئی آ، جیہڑی پہلی سڑک نہیں بائی پاس دے نال ہی وچوں کچی لگدی پئی، جتھے مکئی کھلی آ۔ ہاں۔ اوتھے ہک سوانی جاندی پئی آ۔ ہاں۔ اس بینک چوں پیسے کڈھان، میں مگرے رہیا اس دے۔ اس 2 لکھ روپیہ ویکھ لا گنے ہوئے، گن انگل گنواں۔ آ وچ کنگن وی ہن سونے دے۔ اوتھوں لے کے نکلی، میں اوندے مگر لگ گیا۔ میں مکئی خنزیرا، پتہ نہیں کیہو جی غریب سوانی ہوسی۔ اوئے، او پتہ نہیں انہاں دی کوئی شادی ہوسی، میرے خیال ہے جی۔ آ جیہڑے کنگن ہن، اوئے، اے تاں لد مندے دلہن واسطے اگلے لیندے نو۔ تے پتہ نہیں اوئے کی کیتا ای، اے کون آئی او؟ ابا، ہو سکدا اے فوتگی دے وی ہو سکدے نے، بھئی جیہڑی مر گئی ہووے، اوندے کنگن ہوون۔ لکھ دی لعنت ای، لکھ دی لعنت ای۔ او کسے نوں تے چھڈ دے، کسے نوں تے چھڈ دے۔ کیوں مینوں توں ذلیل کیتا ہے تے خوار کیتا ہے؟ او پتہ نہیں کیہڑے غریب نوں توں لٹ کے لے آیا۔ او پتہ نہیں انہاں دے گھر کی مصیبت آئی ہونی، کنجرا۔ ابا، میری گل تاں سن لے کنجر دی۔ توں مینوں اے دس بھئی ہن میں کراں کم کیہڑا کراں؟ او ویکھ مہنگائی کتنی ہے، 500 توں لیٹر پٹرول ہے۔ کم ہر کسے بند کر چھڈے نو۔ 18,000 روپیہ 1000 دا اٹ کھلی ہوئی ہے۔ سیمنٹ 2000 تے، نہ کم لبھے تاں مڑ پننا شروع کر دیواں یا مسیت دے بوہے اگے بہواں؟ او جیہڑیاں اے غریباں دیاں بد دعائیاں نے، اے کینوں لگنیاں نے؟ مینوں لگنیاں نو۔ او خنزیر، میں تیرا پیو ہاں۔ اے انہاں نوں لگنیاں جنہاں مہنگائی کیتی ہے۔ مینوں تاں کہیں لگنی، میں تاں کھوہ لیا، ہور مڑ کی کراں؟ اوئے بدتمیز۔ کدوں کھاویے؟ توں جیہڑی سوانی نوں اے دتے نا، اے اتھے امان امان پے رہے ہیں۔ اے میں واپس ہی کرنے نوں انہاں نوں۔ اچھا۔ خبردار وچوں کشا غائب نہ ہووے۔ میں تینوں دسیندا پیا ساجو، نہیں تے تیری میری ایڈی لڑائی پاونی ہے نا پیو پتر دی۔ اچھا۔ آ چھڈ دے۔ اینوں چھوڑ دے۔ اینوں توں ہتھ ہی نہیں لاونا۔ او پتہ نہیں کیہڑی غریبڑی نوں توں لٹ کے لے آیا۔ او کہ چل جان دے، جے اتھوں کوئی ویکھ لیندا تے اگلے تینوں فائر مار چھوڑے نا، میری اکھی کو تاں مڑ وی اکو ہے کنجرو۔ تے مڑ چوکا چھٹیا، مڑ دیہاڑی تے نہ گھلنا پوی آ۔ او گل کسری ہے۔ تے ہن اے دس مڑ کھاویے کدوں بھلا؟ اے جو ناں دیسے واپس او، او توں بہن بنائی کھلا، اوندے سر تے اتلا جا کے کراویں، اونوں واپس دے اسے۔ اچھا گل آ، اچھا گل آ۔ پتہ ہی انہاں دے گھر کی حالات ہونا۔ ابا جیہڑی حالات اللہ معافی دے شالا۔ تے شالا غریب کوئی وی نہ لٹیوے۔ پتہ نہیں توں کینوں لٹ کے لیندا ہے، پتہ نہیں انہاں دے گھر کی ہائی، کوئی مریض ہائی، کوئی پیسے جو شو دی کڈھائی لیندی، آخر کسے کم واسطے کڈھائی لیندی آئی۔ تے ابا اے دس، اسی غریب کوئی نہیں سے، ساڈیاں ملاں چلدیاں پئیاں نو۔ لکھ دی لعنت ہے، لکھ دی لعنت ہے، کتیا، کتیا، او بندہ بن جاویں آ، خدا دا واسطہ ای۔ او کیوں اپنی قبر انگاریاں نال بھردا پیا ہے؟ ابا، اگلا جہان اگاں پئی مکسی گئی، ایتھے تاں بندہ سوہنی بھوگ گئے۔ تے مینوں اے دسو، جنہاں کولوں اے میں لیندا جے سوانے کولوں، اونوں پتہ ہے بھئی جیون دا پتر مینوں لٹ کے لے گیا؟ اونوں ککھ سر کائی نہیں۔ او پتہ نہیں۔ مڈھوں نہ ککھ سر ہووے، لٹی تاں گئی نا۔ لٹی تاں گئی۔ ہیں؟ انہاں دے گھر دا پتہ کی حالات ہوسی۔ میں نا گل سن ساجو، ایس توں کچھ ہک چیز ضائع نہ ہووے۔ اے میں تینوں دسدا پیا ہوں، میں اندر نہ رکھدا پیا جندرے دے وچ۔ اللہ۔ جے اس چوں ضائع ہوئے نا، تے انجے سمجھی میرے مرے ہوئے دا توں منہ ویکھنا۔ اے میں تینوں دسیندا۔ اللہ ابا توں رکھ لا، چلو اے تیرے کول ہو گئی ہر شے، اے تاں اتھے پکے، میں مڑ پچھوں اپنا سم ہور کر لیساں گے۔ لکھ دی لعنت ہے، لکھ دی لعنت ہے، بدتمیز کتیا، یعنی کہ کم چھڈنا نہیں۔ تے مڑ ہور میں کی کراں؟ میں یا تھانے دے آ، تینوں پتہ سی کہ او تھانے پیا، توں مڑ جی دے دل کری یا مسیت دے بوہے تے جا کے بہویں، یا کوئی دربار ویکھ لویں، اوتھوں لنگر دے جاندے بندے نوں۔ جیڑا تیرا کم ہے نا، اللہ دے حکم نال توں مینوں دیواراں تے تھانے ہی لبھنا۔ ہا گلیا، ہا کتیا۔ جا پیو شالا نہ بھلا ہووے تیرا، تے دوزخاں چ گھر ہووے، بھئی ایڈا اوکھا تے ہلاک ہو کے ہر شے کھوتی ہے، تے ہن او پیروں موندا بنیا کھلائی، اونوں بھین بنائی کھلائی سکی، تے اوندے اُتے اتلا کراون جاوے، میں جی اونوں واپس کرنے، بھاویں تاں آپ ٹیکا لا جاسی گیا۔ امی، کی آکھے حیدر نوں؟ حیدر نوں کال کیتی تاں ہے، میں آکھیا بھئی آ ہک واری تے گل سن جا میری۔ آندا پیا ای آمدا، پتہ نہیں ہن اللہ بہتر جانے، ہن اس دی مرضی آوے نہ آوے، مینوں تاں ٹینشن کھا گئی۔ نہیں امی، توں پریشان کوئی نہ ہو، حیدر صحیح چھوہر ہے گیا تے او آوسن گے تے شادی میری ہو جاسی۔ کیوں اتنی پریشان ہوئی بیٹھی ہیں، ہولی ہولی بولدی پئی ہے؟ ہن چھوڑ اس گل نوں بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے مشے، ٹھیک ٹھاک ہے؟ ہاں جی، ٹھیک۔ بھائی، ٹھیک ہو؟ شکر اللہ دا۔ تسی سناؤ، طبیعت شبیعت ٹھیک آندی؟ اللہ پاک دا کرم، بہو۔ میں ٹھیک ہاں، شکر۔ ہور مشے، پانی شانی پینا ہے؟ نہیں، کوئی نہیں، آ اتھ پیتا میں پانی۔ تے پریشان تو نہیں ہو گیا بھئی حیدر آونا تے تو آ گیا؟ نہیں، نہیں جی۔ او کتے کم گیا ہویا ہا۔ اچھا۔ تے ہن میں آکھیا مڑ تو آرام نال کم کر کے آ جا۔ ہاں۔ تے میں اودے وگ جانا۔ جیڑا کوئی کم شم ہویا پے، میں کس واسطے ہاں؟ بالکل، کیوں نہیں، تسی بھرا ہو۔ ہاں۔ تے او انج ہے بھئی شہر آ، میں کوئی سامان سمون لینا کجھ دیگاں شیگاں دا۔ اچھا۔ تے میں آکھیا میں ایدوں ہو لینا۔ ٹھیک ہے۔ حکم کرو میری ماں، کی گل ہے؟ حکم تاں کوئی نہیں، احمد شیر، میری تاں عرض ہے تہاڈے اگے۔ تے منت نال میں تیرے نال گل کرساں کہ میں وگی آندی ہاں شہروں بینک چوں پیسے کڈھا کے۔ تے 2 لکھ روپیہ ہا، جیڑا نکا موٹا سارا سامان لینا ہی۔ میں کہا گھر جا کے تے لسٹ بنا کے نا، ساری چھوہر نوں آکھساں لسٹ بنا دے مینوں۔ تے مڑ کسے نوں نال لے جا کے تھیں دے وچوں تے اتھوں شہروں لے کے آ جاساں سارا سامان جیڑا جیڑا ہویا۔ تے کنگن لے آن ایہدے واسطے، میں کہا چلو بھئی دھی، میں کیہڑا احسان کرنا ہے۔ تے نالے تہانوں آکھیا ہویا جو ہے میں ہر شے دینی ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے او کوئی بیڑی بڈھا پیا سو تے کسے نوں پتہ نہیں کیویں خبر لگ جاندی ایہو جی گلاں دی۔ تے اتھے میرے ہتھیں وی پیا تے مینوں پسٹلاں وکھیندا رہیا تے مسے اپنی جان بچائی سو تے بیگ کھوہ کے میرے کول جاندا رہیا۔ ڈکیتی ہو گئی ہے۔ ہلا میں تو چپ۔ ڈکیتی ہو گئی ہے۔ وہ ڈکیتی کی، وہ چوری ہو گئی، ضیان ہو گیا ڈھیر سارا۔ میری تو ساری زندگی دی جمع پونجی ہوا۔ نہیں، ایہہ ہونا ضیان ہو، مینوں پتہ۔ ایہہ ضیان ایہو جے موقع تے آ کے ہونا، جو مڑ چوراں نوں وی پتہ ہا نا بھئی ہن موقع اگوں آیا کھلوتا ہے، بھئی جے سامان نہ ہویا تے مڑ کوڑی ہو جاسی۔ ویسے ڈکیتی کر لوی ہے، مڑ شودی سچی ہو جاسی گے۔ نہیں، میں سچی نہیں ہوندی پئی، میں تینوں سچی گل دسدی پئی آں۔ میں کوئی زخم شخم وکھا کھاں، کوئی کپڑا پٹ ہویا، چور جو بکھی پین تیرے، تو اگوں مزاحمت کیتی ہوسی، کدیں چاٹ لگی ہووے، کوئی ذری بوری، کوئی نشان کوئی ہے کدیں؟ کیہو جی گلاں کردا پیا؟ دراصل پتہ ہے گل کی ہے؟ امی تو اتھوں اپنی جان بچا کے نکل آئی، او پسٹل امی نوں وکھاون لگ پئی۔ تے امی اس نالوں مر جاندی۔ مر جاندی؟ جیڑا منہ مینوں وکھیندی پئی ہے، اس نالوں مر جاندی۔ کی ہو گیا نے؟ جان بچا کے آئی ہے۔ مینوں منحوس شکل وکھاون واسطے آئی ہے جان بچا کے، مر جاندی۔ اے ڈرامے نہ کسے ہور نال کریا۔ احمد شیر دے اگوں تہاڈی کائی وی نہیں چلن والی۔ ڈرامے اسی نہیں کردے پئے بھائی احمد شیر، امی سچی آہندی پئی ہے۔ تو چپ کر چھورے۔ توں آ ایویں نا تتر بتر میرے اگوں نہ کر۔ مینوں اگے بہوں کاوڑی چڑھی ہوئی آ نا۔ احمد شیر، میری دھی ہے تے میں دھی نوں ہر شے دینی آ، کیہڑا توں اتھے احسان او نہیں، دھی تیری وی چون ہے، چوکھی چنگی ہے، ماشاءاللہ۔ پڑھے لکھے چھوہر دا عقل کڈھ لیا اس نوں، مڑ اس توں اُتے ہور سیانی کی ہونی ہے؟ ٹھیک ہے، تیری مرضی دے خلاف رشتہ۔ جیہڑیاں چھوٹے قد دیاں ہوندیاں نا، اگے وی آہندے ہوندے نے، بہوں چلاک ہوندیاں نا۔ میں تینوں ہور کسے شے نال نہیں رلیندا۔ پکدا ساڈی واسطے تے تیرے دل گل سن میری، مینوں زیادہ نا زبان گندی کرن دی ضرورت نہیں تہاڈے نال۔ سامان ہووی تے شام نوں گھل چھڈیں، نہیں تے ایویں سمجھ ساڈے ولوں جواب ہے۔ نہیں احمد شیر، ایویں میں تیرے اگے اے جواب نا۔ احمد شیر، میں آ بس کر، پچھاں ہو۔ احمد شیر۔ میرے نال اے تماشا بناون دی نہیں ضرورت۔ چگل بنایا ہویا تساں سارے جہان نوں۔ صحیح آہندے آن بندے تہاڈے بارے۔ صحیح آہندے آن۔ بھائی احمد شیر، بس کر اپنے۔ چپ کر توں۔ بند کرو۔ امی اگوں منتاں کردی پئی، تہاڈے پیر نپدی پئی، کیہو جئے تسی انسان ہو؟ اوقات نہیں تہاڈی، تسی چار بھانڈے لے کے دے سکو تے پرنیندی ہے میرے بھرا نال۔ اوقات ساڈی نہ وکھا، اوقات تہاڈی جیہڑی ہے سانوں چنگی طرح پتہ ہے۔ توں چپ رہ۔ تسی ٹکے دیاں ہو نا تے ٹکے دیاں ہی ایتھے رہو۔ مینوں بھرا تیرے نال پرناون دی ضرورت ہی کوئی نہیں، اس نالوں ہن میں پھاہ دے کے مار چھڈے۔ پھاہ دے کے مار چھڈے۔ بس کر مائی، رولا کڈھ۔ احمد شیر۔ امی بس کر یار۔ او گل مک رہی نا۔ تینوں یقین آ نا بھئی نہیں، او نہ نہیں کردے۔ میرا تاں تماشا بن گیا نا برادری تے ملک دے وچ۔ مینوں سارے تھیاں لگی آکھسن کہ کل مہندی ہے تے پرسوں برات ہے، جان ڈھکنیاں ہے تے بوہے تے، تے او جواب دے گیا، کوئی چھوہر دے وچ ہی آیا بوسی، میں کہنا۔ امی، آکھن دے ملک نوں، جیہڑی بکواس کردے نے کرن دے، سانوں تاں پتہ ہے نا، توں کیوں اتنی پریشان ہوئی بیٹھی ہے؟ احمد شیر ساڈے خلاف کیوں اتنا ہے؟ کتنا زہر پھک کے گیا میرے واسطے او۔ اچھا، توں پریشان نہ ہو، توں چپ کر اک واری۔ حیدر تاں انج دا نہ ہی، پتہ نہیں۔ امی، توں حیدر نوں فون کیتا ہے نا مڑ؟ میں تاں حیدر نوں ہی کیتا ہی تے حیدر مینوں ایہہ وی آکھیا ہی میں آ جانا، لیکن احمد شیر مڑ اوہدا وڈا بھرا ہے، اس توں بغیر کیویں ٹر سکدا ہے حیدر وی؟ ہن میں کراں تاں کراں کی؟ امی، گل تاں سنو۔ بھائی، آ گئے ہو، کی بنیا؟ آ گیا۔ اوہ گل بنی ہے، جیہڑی گل دا مینوں ڈر آ نا، اوہ گل بنی ہے۔ کی؟ 420 سوانی آ، تے ڈرامے نوں شروع ہو گئے، مینوں ڈکیتی ہو گئی، میرے پیسے کھس گئے نا۔ کی ہو گئی ہے؟ پترا، اک پانی the glass مل سکدا ہے یار؟ میں راہ ہاں جی، آؤ۔ بھائی، بیٹھو چاچو، میں لے آؤں پانی۔ ڈکیتی ہو گئی ہے کہ میں بینک چوں پیسے کڈھا کے لئی آمدی آں۔ میں آکھیا، اے فلم دا مینوں اگے وی تیرا پتہ۔ میں کہا، اساں تیری دھی ہن لینی کائی نوں، نہ ہی اساں برات لے کے آونا ہی۔ توں جان، تیرا کم جانے۔ جے میں کہا شام تائیں سامان لے کے آ گئی ہوں تاں ٹھیک ہے، نہیں تاں پنج پکا کھا۔ بھائی، ڈکیتی ہوئی ہوسی گئی، ہن اس کول جھوٹ اوئے دس، ڈکیتی انج ہونی آ بھئی او چور لگے آن تے ایندے کول پیسے لے کے بھگ گئے نا۔ کوئی او بکھی شکی وی پئے ہوسن۔ ڈرامہ کردی ہے یار، مینوں اس عورت دا پتہ ہے۔ بھائی، ایہہ تاں تہاڈی زبان ہے نا، ڈرامہ کردی پئی ہے۔ پتہ نہیں انہاں نے کی بیتی۔ پانی توں لایا جا۔ اچھا، اج اک منٹ، اک منٹ بہن۔ اچھا، جیہڑی تسی گل کردے پئے ہو، او واقعہ یار، چلو، ڈکیتیاں ہو جاندیاں نے بندیاں نوں۔ ایہہ ضروری تاں نہیں میرے پت بھئی اس ڈرامہ کیتا ہووے تہاڈے نال، تے تسی یار برات روکی بیٹھے ہو، غریب بندے جدا۔ اوئے، ایہہ ہوندی ہے زبان۔ جیہڑی بندہ زبان تے اپڑ نہ سکے، او زبان کرے وی کوئی نہ، یا اونوں وڈھ کے کتے اگوں پا چھڈے بندہ۔ نہیں، مجبوری کہ بندے نوں بن جاندی ہے، جس طریقے توں آہندا پیا۔ او بھائی، چاچا، مجبوری ہوسی، ہوندی ہوسی، ساڈی مجبوری کوئی نہیں۔ جے سامان لے کے آ گئی نا شام تائیں، تاں ٹھیک ہے، اسی برات دھمی لے کے وگ جساں گے۔ نہ آئی تاں ساڈا جواب ہے۔ اچھا، باقی ایہہ گل ہے میرے پترو، میں آیا اللہ والوں، مینوں لگی آئی پیاس، میں آکھیا پانی پینا۔ اے ربو، میں تہاڈی گل تاں ایہہ سن لئی۔ گل انج نے، چوکھیاں پیسیاں دا سامان تساں اس کول لینا۔ چاچا، اس گل نوں چھڈ، توں پانی پی تے توں کی گل سنو، گل سنو۔ میرا ناں جیون خان ہے، میں نال دے پنڈ میرا گھر۔ تسی مینوں کوئی نہیں ایڈا جاندے۔ تے گل انج ہے، جیہڑا سامان تساں انہاں دے کول لینا ہے نا، او تہانوں میں دینا۔ برات تسی لے جاوے، ایہہ غریباں دے بوہے تے برات نہ آوے تے دھی والیاں دی بڑی بے عزتی ہوندی ہے۔ اس گل دا پتہ ہی نہیں۔ ساری زندگی انہاں دی دھی نیندی جاندی ہے۔ تساں سامان کدوں دے لینا؟ اوویں دے لینا جیویں او دے دیندے پئے۔ جیویں انہاں دیونا ہے نا سامان، او سامان تسی لسٹ مینوں بنا دیو۔ میں او تہانوں سامان دیساں تے مہربانی کر کے برات تساں اودے لے جانی۔ چاچا، جاؤ، جیہڑی لسٹ پئی ہے نا، پانی وی اینوں پیوا چاچے نوں۔ تو لسٹ سانوں بیر چاہیدے نے، کوئی نہیں رولا۔ تے او پترو، او دھی آلیاں دا گھر کیہڑا ہے؟ کیہڑی؟ او اے تہانوں دسیندا ہے۔ ٹھیک ہے جناب، مہربانی۔ جاؤ، پانی وی پی لیو تے او لسٹ وی لے۔ ٹھیک ہے جی۔ اے وی مینوں تاں ایویں ہی لگدا پیا ہے، اس وی تھڑکاونا ہے تے ذلیل کرنا ہے اسوں۔ گل بات اے ہے کائی نہ جیہڑی مینوں لگدا۔ امی، ہن کیوں انہاں دے دم نوں پٹدی بیٹھی ایں؟ او ساڈے ہوندے تے انہاں ساڈا احساس کوئی نہ کرنا۔ انہاں نوں نہیں پتا بھئی انہاں دے نال مسئلہ بن گیا، اساں کوئی جان کے کیتا ہے۔ میں تاں اس چور دے دم نوں پٹدی پئی آں، جس دا بیڑا بڈا ایسوں۔ کل دے دن تیرا سامان جاونا ای لدی کے، تے اج تیری جان جا، میں کتھے انہاں نوں منہ وکھاواں، تے ملک تاں میں تے ہسدا پیا ایسوں۔ السلام علیکم۔ وعلیکم۔ میری بہن، کی حال ہے؟ میری دھی، کی حال ہے؟ ٹھیک چاچا، ٹھیک۔ کون ہے توں؟ اے جیون خان میرا ناں تے ہے۔ نال دے پنڈ چ نا۔ شالا بیڑا بڈے اس چور دا، شالا بیڑا ٹھلے اس چور دا، جس آن مینوں میرے گھر دے وچ ماتم چا وچھایا، خوشیاں والا گھر بربادی چا کیتی، شالا بربادی اٹھے اس دے دم دی۔ اچھا، میں چاچے کولوں تاں پچھو کیویں آیا، اچھا، تاں خیر آئی؟ کیا جو بچی ڈکیتی ہوئی ہے تہانوں؟ میں تہانوں پچھانیا کوئی نہیں۔ میرا ناں جیون خان ہے، تسی مینوں ایڈے گھٹ ہی جاندے ہو۔ تے جو ڈکیتی تہانوں، اچھا، ڈکیتی ہوئی تہانوں؟ ہاں چاچا۔ ڈکیتی کی ہوئی، ساڈا تاں گھر دی بربادی کر چھوڑی سی اس۔ پتہ نہیں کون آ، کون نہیں۔ اوہدے دم دا رڑا ہووے شالا، ہر شے کھو پن کے تے لے گیا تے میری دھی نوں اگلا جواب چا دتا ای۔ اگے او چھور جیہڑا ای او۔ اچھا، شادی آئی؟ تہانوں میں کون آ؟ اچھا، شادی آئی ایہدی؟ ہاں جی چاچو۔ ہاں، ایہدی شادی آ، دے رکھے ہن۔ کل دے دن سامان جاونا، مہندی آ تے اج اس دی برات آ۔ تے جواب کیوں دتا انہاں؟ او جیہڑا اصل چھور آ نا، اس اپنی مرضی نال اے رشتہ لیا ای میرے کولوں۔ اوہدا بھرا ای، او نہ پسند کردا اس گل نوں، آہندا ای میں نہیں اے رشتہ لینا، غریب گھر ہے۔ پر میں اونوں آکھیا، منت ترلا کیتا، اس شرطاں رکھیاں بھئی سارا جہیز چاہیدا سانوں۔ میں آکھیا جیہڑی جمع پونجی ہے ساری میرے بینکاں دے وچ رکھی ہوئی، او میری دھی واسطے ہی۔ میں ساری زندگی ہو گئی محنتاں کر کر کے تے بینکاں دے وچ جمع کراندی آئی ہاں بھئی چلو میری دھی جوان ہوسی تے میری دھی دے کم آ جاسی ہر میری بہن، مینوں سارا پتہ لگ گیا۔ روون دی کائی لوڑ نہیں۔ جیہڑا دھیاں دا کم ہوندا ہے نا، اس دے وچ اللہ پاک دا ہتھ ہوندا ہے۔ اللہ پاک دا تاں ہوندا تے پر ملک گندا کتھے ہی احساس کردا ہے۔ اچھا، جو احساس کرے، تیری گل سن، سامان ہی تیرا اج اودے جاسی۔ تیری دھی دی شادی جیہڑی ہے، او وی کل برات وی انجے ہوسی، تے اے وی ڈولی چڑھ کے جاسی۔ اے کیویں ہو سکدا ہے؟ انہاں تاں جواب دے چھوڑیا ہویا میری دھی نوں۔ منہ تے اوہدا بھرا اے زہر پھک پھک کے میتھے گیا۔ او تاں اس مینوں آکھیا، "توں کوڑی ہے، توں اے کوڑ ماریا، تینوں تے چوری کوئی نہیں ہوئی، تیرا پھٹ کدوں ہویا؟" او تاں میرے منہ تے میری اتنی بے عزتی کر کے گیا۔ گل سن، اللہ نال وڈا کوئی وی نہیں۔ ہاں، اللہ دی آس تے ہن بیٹھے ہوئے آں بس۔ میری گل سن، میں خدا دی طرفوں آیا تے اے سنجان کیہڑی شے ہے؟ امی، تیرا بیگ ہے؟ اے او بیگ ہے؟ ہاں، اے بیگ تاں اوہی ہے۔ ہاں، اے اپنا بیگ نہیں تے تہاڈے کول کیویں آ گیا؟ اے میرے پتر وی، او میرا پتر ہے جاں تیرے کول کھسیا ہے اے بیگ۔ تیرا پتر ہے او؟ او میرا پتر ہے۔ تے میں جناب اے واپس کرن آیا، معافی منگن آیا تے واپس کرن وی آیا۔ بھلا ہووے میرا بھرا تیرا۔ میں تاں اگے سمجھی ہم بھئی میں تاں اپنا سمجھیا تینوں، اپنا بنا کے ساری دل دی گل دسی آ تینوں، پر نہیں، اے لے جا بیگ۔ مینوں ہن نفرت ہوندی پئی اینوں ویکھ کے وی تے تینوں وی ویکھ کے، بھئی میں ایہو جے بندے نوں، چور دا، بے ایمان دا پیو، جیہو جا پتر تے اوہو جا پیو سی۔ تے ہن توں کدے آیا لے کے بیگ؟ مینوں ایہدی کوئی ضرورت نہیں۔ چور، توں چپ کر۔ بے عزتی تاں او جیہڑی سارے دیہہ دے وچ میری ہو گئی تے میرا نک وڈھی گیا، میری دھی دی شادی رک گئی۔ میں اس نوں اگ لانی ہے۔ تیری کائی بے عزتی نہیں، اپنا بیگ سنبھال۔ لڑکی والیاں نوں میں مل کے آیا۔ مل کے آیا؟ میں مل کے آیا۔ او برات کل انشاءاللہ ضرور لے آسن۔ تے جیہڑا توں سامان لے کے دیونا ہے، میری بہن، آ تیری امانت، اے میرے کول ہے۔ سامان لے کے ہنے او ٹرالی دے اُتے اودے گھل دینے آں۔ ہاں۔ میں تینوں انہاں دے بوہے تے لے جانا، جے نوں یقین آمدا پیا تاں۔ ہاں۔ انہاں نوں میں مل کے آیا تے برات ہی انجے ہوسی، انجے ڈھول ڈھمکے ہوسن، انجے تیری دھی اپنی عزت شان نال پرنی کے۔ اے نہ فرش ہے اوویں ہے۔ اے بھلا ہووے میرا بھرا تیرا، تے میں تیرے اگے ہتھ جوڑ کے معافی منگنی آں اس چیز دی کہ اچھا، جس گل دا تینوں اجے تے یقین نہیں، میں تینوں انہاں دے بوہے تے لے جانا۔ مڑ تینوں یقین آ جاسی، سامان اتھوں دوویں بھین بھرا لے لینے آں۔ لیکن او جیہڑا اوہدا چھوہر دا بھرا آ مشیر۔ میں ساریاں نوں گل کر لیساں۔ اس دن کوڑیاں کیتا ہے نا، ہاں۔ میں تینوں اوہدے اگوں سچیاں ہی کر کے آساں۔ ایہہ انجے براتاں تے انجے خوشیاں تے انجے تیری دھی۔ سچ آہندے نا، مارن نالے نوں نا، بچاون والا زیادہ ہوندا ہے، بس۔ وڈا ہوندا تے۔ بالکل ٹھیک۔ میں اللہ دی طرفوں آں، اللہ مینوں بھیجیا۔ ایہہ میرے پت کمینگی کیتی، کتا ہائی۔ بہوں ماریا میں اس۔ تسی تاں بہوں چنگے ہو تے او بے ایمان کس تے گیا مڑو، ایں کیوں کردا؟ او میری بھین، کیویں اکھان بنے ہوئے، چنگیاں چوں بھیڑے تے بھیڑیاں ہاں، بھیڑیاں چوں چنگے جم پمدے نے، صحیح گل۔ چلو، آ توں میرے نال آ، اسی سامان ہی چل ٹھیک ہے، توں مڑ بہت آ لے لے بیگ، اسی سامان وی لے لینے آں۔ ہور دس، میں تیرے نال سامان وی لے لینا انہاں دا، جیہڑا وی ہے۔ چلو۔ آ جا۔ آ جا۔ چلو، اللہ کیتا تے ایہہ وی پیسے وی واپس آ گئے۔ ہن میرا دل تاں نہیں مندا پیا کہ میں شادی اوہدے کراں، کیونکہ جدوں ساڈے کول ہر شے لٹی گئی آہی، اودوں تاں او ساڈے سائیں نہ بنے، ہن فائدہ کی شادی کرن دا؟ لیکن چلو، ماں توں ودھ تاں نہیں منا سکدی۔ پتہ نہیں حیدر کیہڑی پاسے ٹپ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چھوہرو، سنجاتا ہی مینوں؟ جی جی، کیوں نہیں؟ تے بہو جی۔ ایس عورت نوں سنجاتے؟ ہاں، مینوں بڑے اچھے طریقے نال جاندا میں شہر۔ سناؤ جی، سامان او میں جیہڑی گل کر گیا۔ ہاں جی۔ فی الحال تو میں پورا اتریا کہ کوئی نہیں اتریا۔ بالکل جی۔ باقی ایہہ جی آ ٹرالی کھلوتی نے جی، اگوں کسی ہے۔ اچھا، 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 اچھا۔ ٹرالی لوڈ ہوئی کھلوتی ہے سامان۔ تے میں گھلینا چھوہر نوں تے اسی امنے آں اگاں۔ وعلیکم السلام حیدر، کی حال ہے؟ کوئی نہیں، بس ہو گیا، اللہ کیتا، سوہنا کم ہو گیا ہے جی۔ ہن رکاوٹاں ختم ہو گئیاں، سامان اوکے ہو گیا۔ بالکل۔ تے مڑ شادی وی اوکے سمجھو جی، ایہہ ہن رک سکدی ہے مڑ۔ میرے آلو ہاں ہے، میرا بھرا جیہڑا ہے، خوشی نال اودے شادی کرنا چاہندا ہے۔ کاش کہ تسی اچھے بندے نکلو آ، ایہہ شادی نہیں ہو سکدی۔ کی مطلب؟ کیونکہ ایس عورت ہن دھی توں انکار کر دتا بھئی انہاں نوں دھی میں نہیں دیونی۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ او حیدر نوں پسند کردی ہے۔ ایسی گل ہے، جنہاں نوں رشتیاں دی شناخت کوئی نہیں، جنہاں نوں صرف پیسے نال غرض ہے، تہانوں پیسہ چاہیدا ہے۔ تے جنہاں بندیاں نوں پیسے دی ہووے نا، انہاں نوں انسان دی قدر دا نہیں پتہ ہوندا۔ میں دھی تہانوں دے کے گل نہیں۔ مینوں ایہہ دسو، کل نوں تسی میرے منہ تے جواب دے کے او میری مجبوری نہیں سمجھی۔ میں تیرے پیراں چ گری ہاں، تیرے اگے ہتھ جوڑن، تے اتھوں وڈے ہو کے توں حیا نہیں کیتی، توں آکھیا سامان نہیں، پیسہ نہیں، تے ساڈے ولوں انکار ہے۔ دوآ آ بیگ آہی آ۔ ایس بیگ وچ ایہہ عورت پیسے کڈھائی لیندی آہی۔ او میں بدبخت دا پتر ہے، جیندا ناں ساجد ہے۔ اس اینوں دسن دی ضرورت ہی نہیں، اس تے یقین ہی نہ کیتا۔ اس آئے اس نال ڈکیتی کیتی۔ پتہ ہی میں اس پتر دا کی حشر کیتا تے میں اس نوں خود تھانے پھدا چھڈیا۔ جیہڑی اس دے نال اسی جی بڑے شرمندہ ہاں جی، تے تسی ہن ایہہ شادی رکواؤ نہیں۔ ایہہ جیویں تیاریاں شروع آن نا، ایہہ ایویں مڑ میرا بھرا وی جیہڑا ہے نا۔ میرا خیال ہے احمد شیر، حیدر، تساں ساری زندگی شرمندہ ہی رہنا۔ ہاں، تے تسی کوئی پیسے والا گھر ویکھ لو، تیرا بھرا ویکھ لیسی تے اوتھے پرنا لیسی۔ تسی کوئی پیسے والا گھر ویکھ۔ آنٹی، میری تاں تیری کائی نہیں سی۔ بھائی ویکھ لو، تہاڈی اک غلطی دی وجہ توں ویکھ لو بھئی او سارا کجھ ہتھ چوں چلا گیا۔